کی بڑی جانی پہچانی شخصیت مولانا محمد ذاکر سیفی صاحب تشریف فرمائیں، تو میں ان سے گزارش کروں گا کہ وہ منقبت مولا امام حسین علیہ السلام پیش فرمائیں۔ چڑیا چن محرم دائے تے دین بچاون والا پاک حسین دے غم دے اندر او یارو اتھرو وگاون والا تے شہر مدینہ وہ چھڑ کے ٹریا تے سخی حسین پیارا دین بچاون چلیا کربلے یارو نبی دا گنبہ سارا تے کوئی مسافر او لال علی دے تے پاک نبی دی آلے او بی بیاں پردے دار وچڑیاں اوہ علی اصغر بھی نال تے کربل دا میدان جگایا تے لال پاکاں ڈیرے پاک بطول دے بچیاں نو پھر او پالے کوفیاں گھیرے تے نیر فراق تے او لگ گئے پیرے تے سید پین نہ پانی حسنین اکبر کربل والی یارو شروع ہوئی یہ کہانی تے ہک ہک کر کے او وارے بچڑے تے پاک حسین پیارے پاک حسین دے حوصلے تو او جائے وار وار او پاک حسین دے حوصلے تو تے جائے وار وار تے پاک محمد او کندیاں اُتے
تے جنوں آپ بٹھایا نیزے تے بھی چڑھ کے اونے یارو سڑایا تے زندہ ہے میرا پیر اے زندہ تے ساڈا نام ہے زندہ واریا سب کچھ او دین تو سیدہ او یارو دین اسلام زندہ واریا سب کچھ دین تو سیدہ تے دین اسلام